السلام علیکم دوستو، اج دی بڑی خاص ویڈیو ہے۔ ویڈیو اینڈ تک ویکھنی ہے اور ویڈیو نوں شیئر کرنا نہیں بھلنا۔ تو گزارش سارے بھراواں اگے، ویڈیو نوں اک واری شیئر کر کے، ایہہ سپیشل ویڈیو عثمان عاشق فرام ملک وال۔ یار میں ملک وال کوئی دن میرا پہلوں کم آہی تے میں اوتھے گیا۔ میں شہر کراس کر کے نہر والے راہ آ رہیا تے اوہ مڑا میرے پچھے، واللہ اعلم مینوں نہیں پتا کہ میرے پچھے پچھے۔ اور اوہ 10 کلومیٹر میرے پچھے اوہ سفر کیتا اور اوہ مینوں جدوں ملیا تے مینوں آہندا، بھائی میں تیرا بہت وڈا فین ہاں تے دلی حسرت آہی ملنے دی، تے بھائی جان میں تہاڈے نال ویڈیو فوٹو کرنی ہے۔ تے میں کہیا کوئی مسئلہ ہی نہیں۔ اوہدیاں محبتاں بھائی جان، لیکن میں اس نوں ایہہ نہیں دسیا کہ میں ویڈیو اپلوڈ کراں دا۔ اس دا اتنا پیار محبت اور اتنی چاہت میرے واسطے، میری قسم روح خوش ہو گئی بھائی جان۔ اور اج دی ویڈیو سپیشل بھرا واسطے، ضلع منڈی بہاؤالدین، ضلع سرگودھا، ضلع گجرات، ضلع حافظ آباد، جہلم، چکوال، پنڈ دادن خان، جتھوں جتھوں، خاص کر کے لاہور والے بھائی جیہڑے مینوں ملے نیں، اوہناں دے سارے بھراواں، اوہناں واسطے خاص کر کے محبتاں۔ اور اس ویڈیو نوں اتنا شیئر کرنا ہے کہ ملک وال تک پہنچ جاوے، اس عثمان عاشق تک پہنچ جاوے۔ اور اتنا پیارا اوہدا نام مٹھیوں اور اوہدیاں اتنیاں محبتاں میرے واسطے، بھئی چس آ گئی۔ اور اج دی میں ویڈیو اوہدے نام کردا، لیکن میں اج تک بنائی نہیں اتنی لمی ویڈیو، صرف اس دی محبت کان میں بنا رہیا۔ اور ملک وال والیو، تساں اتنا ویڈیو نوں شیئر کرنا ہے، عثمان عاشق تک پہنچ جاوے، کیونکہ اوہدا جیہڑا ناں عاشق، ایہناں نوں پتہ لگ جائے دا کہ عاشق کون ہے۔ تے اوہ مینوں ملیا اک اٹھیالے دے ایریے وچ، تے 10 کلومیٹر اس میرے مگر سفر کیتا اور میں اوہنوں آہندا پیاں، ملک وال آلیا، بھئی توں کی ہے ملخ نوں کی معلوم، مخلوق نہ سکدی دس اے۔ یار میرے دل توں پچھ تیری قیمت کی، جو ہے سرکار دے وس اے۔ خوشامد نہیں ازمائی بیٹھاں، گل بات تیری بس بس اے۔ یار لبھے تیرے جیہا سجن تاں جیون دی عثمان نرالی چس اے۔ اور اس مہنگائی دے دور وچ اوہ میرے پچھے پچھے تے میں اگے اگے، تے تھوڑا جیہا برا وی محسوس ہویا کہ یار مینوں نہیں پتہ لگا، واللہ اعلم نہیں بندیاں نوں پتہ لگدا یار میں اگے اگے جا رہیا ہاں۔ تے اور بھائی آئی لگدا لگدے تے متھے نہیں لگدا، تے ایہہ تے منوں گل ہور ہو گئی نا۔ تے چاہنے والی دنیا بھائی جان اجے بڑی محبت، مینوں اتنی کہ چس آئی ہے نا، تے اج میں ویڈیو بڑی خوش ہو کے پا رہیا۔ تساں ویڈیو شیئر کر کے ملک وال تکڑ پہنچاؤنا ہے، تے ملک وال دے اس بھرا تکڑ پہنچاؤنا ہے۔ نال ہی آخری گل کرساں بھائی جان کہ دشمن دے وار دا ڈر نہیں، مینوں ڈر یار دے وار توں لگدا ہے۔ انھے واہ اعتبار جمال اینا، ڈر اس اعتبار توں لگدا ہے۔ اور ڈر مرن دا مول عثمان نوں نہیں، ڈر نہ پنج مار توں لگدا ہے۔ آ جیہڑا یار دے روپ وچ دشمن ہوندا ہے، ڈر ایہہ جیہے یار توں لگدا ہے۔ مہربانی عثمان عاشق، جیوندا وسدا رہ مٹھیا۔ ویڈیو اگر پہنچ جاوے تے میرے جناب توں تھلے کمنٹ مار چھڈنا، مینوں پتہ لگ جائے گا۔ Thank you, big respect جنہاں ویراں ویڈیو شیئر کیتی، جنہاں پوری ویڈیو ویو کیتی۔ Thank you.